بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اور شرک والی لعنت نہیں، اے شرک تو پاکے۔ اللہ اکبر۔ اللہ تے مولانا محمد حسین صاحب شیخ پوری رحمت اللہ علیہ، کہہ دو مولانا محمد حسین صاحب شیخ پوری رحمت اللہ علیہ شیخ القرآن۔ اللہ بڑی پیاری گل کرتے ہیں، نے کرے غیر کی پوجا، کرے غیر بت کی پوجا تو کافر، کرے غیر بت کی پوجا تو کافر۔ گلا بڑیاں پیاریاں، کرے غیر بت کی پوجا تو کافر، جو ٹھہرائے بیٹا خدا کا تو کافر، کرے آگ پہ پہر سجدہ تو کافر، فرمایا قواتم میں مانے کرشمے تو کافر، مگر مومن پر کشادہ ہے راہیں، مگر مومن پر کشادہ ہے راہیں، وہ پوجے کرے وہ پوجا کرے شوق سے جس کی وہ چاہے، نبیوں کو جو چاہے خدا کر دکھائے، اماموں کا رتبہ نبیوں سے بڑھائے، مزاروں پہ دن رات، مزاروں پہ دن رات نظریں چڑھائے، شہیدوں سے جا جا کے مانگے دعائیں، نہ توحید میں کچھ خلل آئے، نہ اسلام بگڑے نہ ایمان جائے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ تے آورا ترجمانی کردا چلا جاواں، آندا پتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، کہنا پے گا سبحان اللہ، میں کہ کہنا پے گا تسی ہو کے ہو گے۔ اب 5 منٹ لگ گئے، 2-4 اشعار سرا گل مکا دی، ذرا خود مل کے کہو سبحان اللہ۔ اوے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، او گنی میرا اللہ پردہ سب دیاں چولیاں، تے نوٹ کر ذرا جملے بڑے پیارے، آندا خالق مالک رازق علی داتا، اوے خالق مالک رازق علی داتا، اسیاں فقیر سوالی، اوے او سخی اسی منگتے سارے، اوے او سخی اسی منگتے سارے، اوے موڑے کدی نہ جھولیاں خالی، تے گل بڑی پیاری کردے نے، آندا منگتے فقیراں دیاں، اوے منگتے فقیراں دیاں، اوے سمجھدا او بولیاں، اوے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، اسی فقیر منگتے سارے، او کھلے اس دے ہیں دیوارے، او اس تو منگیے او کدی نہ سنگیے، او اچے مال خزانے بھارے، تے گل بڑی پیاری کردے نے، آندے ملیا میں در اکو، او ملیا میں در اکو، او اکھیاں جدوں دیاں کھولیاں، او داتا ایک تے منگتے او لکھاں دیاں ٹولیاں، او پانی اُتے فرش بچھا کے، او پانی اُتے فرش بچھا کے، او تم بنا آسمان ٹکا کے، او روشن کیتا جگ، روشن کیتا جگ تمامی، او چاند تے سورج بلب جگا کے، او ذرہ ذرہ ہر شے بولے، او ذرہ ذرہ ہر شے بولے، اس دیاں بولیاں، او داتا ایک تے منگتے، بولو منگتے لکھاں دیاں ٹولیاں۔ اللہ کو دعا ہے تو سنیا سنیا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔